الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ یأمر بالعدل والإحسان جس جگہ حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں تے جڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں تے جس نادیاں قسماں عرش تے رب کھاویں اس نا ورگا کوئی نا نہیں تے چلو چلیے کعبے دے ہیٹھ بھئیے او جس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات دے اقدس و اطہر اعلیٰ اور بالا واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام امام کائنات امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہے عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نل اسی اتھے جمع ہے میں دعا کرنا اللہ جتنے اس مجمع دے اندر بیٹھے نے اس مسجد دے اندر اللہ ساڑھے سارے اندیاں پریشانیاں دکھ مصیبتاں دور فرما میرے محترم بھائیو اللہ تعالیٰ نے سورۃ النساء دی پہلی ایت اندر کئی ایک مسائل دا ذکر کیتا ہے اور انہاں مسئلیاں دے وچوں ایک مسئلہ اللہ تعالیٰ نے اس آیت اندر صلہ رحمی والا بیان کیتا ہے صلہ رحمی دا مطلب ہے کہ رشتہ داریاں جوڑنا جڑے لڑے نے آپس اندر انہاں دی صلح کروا دینا جڑا تواڈے کولوں دور جائے انہوں اپنے قریب کر لینا ان دا نام پلا کیے بولو صلہ رحمی یہ اتنا اہم مسئلہ ہے کہ سیدنا یوسف علیہ السلام دے بھائیاں نے جدو جناب یوسف نو باپ دی گود دے اندروں جدا کیتا اور لے جا کے جنگل بیابان دی اندر ایک گمنام کنویں دی اندر سٹ دیتا اور پھر اللہ تعالیٰ نے سیدنا یوسف علیہ السلام نے عزت عطا کیتی مقام دیتا اور بادشاہ بن گئے پھر اوہی ویر جنہاں نے آپ تے ظلم کیتے سی آپ تے سامنے کھڑے نے گندم لین دی غرض نہ تو آپ نے صلہ رحمی دا درس دیندے ہوئے آکھیا لا تسریب علیکم اليوم اے میرے بھائیو تو آڑے ظلم تے بہت زیادہ نہیں
پر جاؤ آج میں تانوں صلہ رحمی دا درس دیندے ہوئے اللہ واسطے تانوں سارے انو معاف کر چھڑے ایندہ نام کیے پلا صلہ رحمی میرے محترم بھائیو جتے صحیح البخاری وچ لکھیا ہے کہ پیرا نال پیر ملنے چاہی دینے جدو آپا نماز پڑھنے کندے نال کندہ مل دے پیرا نال پیر مل دینے اس طرح ساڑھے دل بھی ملنے چاہی دے اے نہیں بھی پیرا نال پیر تے ملانے پر دل نال دل نہیں ملا دے تو دعا کرو اللہ سانو دل نال دل ملان دی بھی توفیق عطا فرمائے میں دعا کرنا اللہ اس مجمع دی اندر یا اس گاؤں دی اندر جتھوں تک آواز جا رہی ہے جتنے بھی لڑے نے بہنا بائی اللہ سانو آپس اندر صلح کرن دی توفیق عطا فرمائے تو آئیے میں ذرا مختصر وقت دی اندر صلہ رحمی دے موضوع تے گفتگو کرنی ہے اور انشاءاللہ تو انو اتے بیٹھن دا فائدہ بھی ہوئے گا لیکن ادو ہوئے گا جدو تسی توجہ نال سنو گے دیکھو نا انتظام ماشاءاللہ میرے بھائی ناصر چیسی صاحب اور دیگر احباب انتظامیہ جنہاں نے محنت کی تھی یہ سب خود مہیا کیتا ہے ہن ضرورت اس بات دی یہ بھی سننا ہے سن کے سمجھنا ہے اور ان دیتے عمل کرنا ہے تو میں دعا کرنا اللہ سانو پہلے سن کے پھر سمجھ کے پھر اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے تے جدو آقا دا نام آنا ہے تسی گاج کے پلا کی پڑھنا ہے ایک بری پڑھو ہاں صلی اللہ تے جدو میں قرآن پڑھنا ہے ادو پلا تسی کی پڑھنا ہے سبحان اللہ تو میرے محترم بھائیو یہ دو چیزاں یاد رکھنیاں نے تھوڑی دی آواز کھول دیو تو آئیے ذرا غور فرمانا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا نام آوے درود نو پیار نال محبت نال گج کے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جاندہ نبی پاک دا نام یہ دا سونا ہے سینے ٹھار جاندے نے ٹھار دینے کے نہیں اللہ اللہ کہ جب زبان پر محمد کا نام آگیا صلی اللہ جب زبان پر محمد کا نام آگیا جب زبان پر محمد کا نام آگیا آسمان سے درود و سلام آگیا اللہ اللہ ہونٹ کھولے تو رحمت برسنے لگی ہونٹ کھولے تو رحمت برسنے لگی جب وہ بولے تو رب کا قرآن آ گیا اللہ اکبر اللہ توجہ کرنا گراؤ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذی اے سنیا ذرا واتقوا الله الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا اللہ اکبر اللہ فرمایا واتقوا اللہ الذی
فرمایا کائنات دے لوگو اس مالک تے کولوں ڈر جاؤ اللہ دا ڈر اپنے دلاں وچ بٹھا لاؤ اللہ اکبر کیڑا اللہ تساءلون بہ والارحام جندے کولوں سوال کر دیو توجہ میری طرف ذرا اللہ جندے کولوں سوال کر دیو بیمار ہوندیو تے شفا دا سوال کر دیو اللہ دے کولوں مقروض ہوندیو تے کر دے تو دوری دا سوال کر دیو اللہ دے کولوں پریشان ہوندیو تے امن دا سوال کر دیو اللہ دے کولوں فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي ڈر جاؤ اس مالک دا ڈر اپنے دلاں وچ بٹھا لاؤ تساءلون بہ جندے منگتے ہو اسی سارے کندے منگتے ہیں اچھی بولو اسی سارے کندے منگتے ہیں اے اللہ دا کارے اے اللہ دا دارے اسی سارے اللہ دے فقیران اسی سارے کندے کولوں منگن والے ہیں اللہ کولوں اللہ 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 جی دے بوئے تے فقیران دیاں ٹولیاں اللہ جی دے بوئے تے فقیران دیاں ٹولیاں کلا ہو کے جان اللہ کلا ہو کے جان دائے سب دیاں بولیاں اللہ اکبر اللہ فرمایا اس ذات دا ڈر پیدا کر لو تے اگلا مسئلہ فرمایا والارحام فرمایا صلہ رحمی کریا کرو رشتہ داریاں توڑیا نہ کرو رشتہ داریاں جوڑیا کرو او میرے میر محمد دے بھائیو آج دا سبق نوٹ کر لو آج دی تقریر نوٹ کر لو اللہ جان دے زندگی بدل جائے گی اللہ اکبر اگر دو ویر لڑ پہنا آپ سندر صلح کروا دیا کرو دو بہنا لڑ پہنا آپ تندر صلح کروا دیا کرو دو خاندان لڑ پہن آپ سندر صلح کروا دیا کرو اللہ اکبر یہ جڑا لفظ ارحام نا قرآن نے پاک اندر 7 مرتبہ ہے 7 مقام تے کنے مقام تے پڑھا 7 مقام تے اللہ تعالیٰ نے لفظ ارحام بولے ہے ہندہ کی معنی یعنی اس بات دا تقاضا کر دے 7 دن صلہ رحمی ہونی چاہی دیئے جمعرات نو بھی کرو صلہ رحمی جمعے نو بھی کرو صلہ رحمی اوے بے کے اینا میٹگا کریا کرو اینا نو لڑانا کیویں اینا دے پرچے کیویں کرانے نے اینا پراواں دی آپس دی اندر جناب لڑائی کسے طریقے نال ہو جائے میرے محترم بھائیو اور میر محمد دے ساتھیو اگر اللہ دی زمین تے تو رشتے داریاں توڑن دی گل کرے گا عرشہ تے میرا رب تینوں توڑ چھڑے گا تے جے تو اللہ دی زمین تے رشتے داریاں جوڑن دی گل کرے گا میرا رب تینوں نہیں جوڑ چھڑے گا دعا کرو اللہ سانو آپ سندر صلح رکھن دی توفیق دے میری گالی سمجھ آ رہی ماشاءاللہ اللہ اکبر توجہ کرنا ذراؤ نبی پاک سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے محبوب غار حرا دے اندر نبی پاک تے جدو پہلی وحی آئی نا تے نبی پاک ڈر گئے اللہ دے نبی پریشان ہو گئے نبی پاک نو ڈر محسوس ہویا تے نبی پاک جلدی نال کارم درائے نے تے ماں جی ختیجہ نو نبی پاک نے آکی ہے ختیجہ زمبلونی دسرونی میرے تے چادر پا دیو تے ماں جی ختیجہ پوچھ دیا نے سونے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گل تے دسونا گل کی بنی ہے تے نبی پاک فرما دینے میرے تے آج میں انج دا منظر ویکھ لیا ہے مینوں تے اپنی جان دا بھی ڈر لگ
لگن لگ پیا ہے مینوں بڑا ڈر محسوس ہو رہا ہے تے کائنات دے لوگوں نبی پاک آرام کرن لگ پے اللہ اکبر تے جدو آرام تو بیدار ہوئی نا نبی پاک تے ماں جی ختیجہ فرما بردار بیوی نبی پاک دے کول بیٹھ گئی ہے تے فرما دیئے سونے اما بوبا مینوں ایک گل تے دسونا کی بنے ہے اللہ تے نبی پاک نے جدو سارا واقعہ سنایا تے نبی پاک دی بیوی ختیجہ قسم چوک کے فرما دیا نے محبوب کلا واللہ لا یخزیک اللہ ابدا سونیا محبوبہ میں توڑی بیویاں اللہ دی قسم چوک رہیاں محبوب میں نو اللہ دی قسم ہے تو ہاڈے ورگے بندے نو اللہ ضائع نہیں کر سکدا ختیجہ تینوں کی میں پتہ اس گل دا تے ماں جی ختیجہ فرما دیا نے انکا لا تاسیل الرحمہ محبوب تسی تے سلا رحمی کرنے والے ہو اللہ دے محبوب یتیمہ دے سرا تے ہاتھ رکھنے والے ہو محبوب بڑھیاں کولو وزن چکیاں نہیں جاندہ تسی چک لیندے ہو تے محبوب میں اللہ دی قسم چک کے کہہ رہی ہاں جڑا بندہ سلا رحمی کردہ ہے اللہ کدی بھی انہوں ضائع نہیں کردہ بھابو میں قسم چک رہی ہاں اور میرے محترم بھائیو جیڑا بندہ اللہ دی زمین تے لوکاں نال صلہ رحمی کر دے لوکاں تے ترس کر دے میرا رب اس بندے تے بھی ترس کر لگ پئی دعا کرو اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق دے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میرے پیغمبر نے کندے کندے نال صلہ رحمی نہیں کی تھی اے غور کرنا ذرا ایک گل سنوں گے تانوں پتہ لگ جائے گا نبی پاک دی صلہ رحمی دا اللہ دے محبوب مکے چو بار جا رہے ہیں یعنی جڑا رسا مکیوں بار جان دے اللہ اکبر ایک بڑی جی عورت ہونے اپنے سر دیوتے ایک گٹھری رکھی ہے ایک پانڈ چکی ہوئی ہے تے اللہ دے محبوب نے ویکھیا اس بیچاری کولو چکی نہیں جا رہی تے نبی پاک فرما دینی اماں مینوں چکا دے مینوں سامان چکا دے کائنات دے لوگو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس وزن اٹھا لیا اماں بھی جا رہی ہیں نبی پاک بھی جا رہے ہیں تے جدو سما دا گھر قریب آ گیا ہوندہ دروازہ آ گیا تے نبی پاک نے سامان رکھ دیتا تے اماں کہن لگی وے پترا تو میرے تبر میں نل بڑی صلہ رحمی کی دیئے کہ میں تیرے واسے دعا کرنیاں اللہ تیریاں خیرہ ہومان لیکن پتر ایک بڑی بڑی صلہ رحمی میں تیر نل کرن لگیاں پتر اے جڑا مکہ شہرنا اندے بیچ ایک بڑا بڑا جادوگر آ گیا ہے جڑا اندے قریب جاندہ ہے بس اندے ہی ہو کے رہ جاندہ ہے جڑا کول بندہ ہے بس اندے ہی بھن جاندہ ہے جڑا نیڑے لگ جاندہ ہے بس اندے ہی ہو کے رہ جاندہ ہے تے پترا تو بڑا سونا جوانے تے میں تیرنا نیکی پئی کرنیاں صلہ رحمی پئی کرنیاں اندے قریب نہیں جانا تے نبی پاک فرما دینی اماں اس بندے دا ناتے دا سنا تے اماں کہیں دیئے ام دا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے میرے نبی مسکرا پہ اللہ تے نبی مسکرا پہ تے اماں کہیں دیئے وے پترا تو کیوں پہ مسکرانا ہے تے نبی پاک فرما دینی اماں جندہ نام لے آئی ہوتے میں محمدہ ہوتے میں محمدہ وے پترا تو محمد فرمایا ہاں ہاں اور میری گٹھری چکن والیا تو محمد فرمایا ہاں ہاں اور میں سدھے رائی پان والیا تو محمد فرمایا ہاں ہاں جے تو محمد پھر مینوں بھی کلمہ پڑھا لے مرید بنا لے میرے پیغمبر دی صلہ رحمی کا مالک
دعا کرو اللہ سانو بھی صلہ رحمی کرن دی توفیق دے اللہ اکبر اللہ سیانے کہندے نے راہ پہ آ جانے یا واہ پہ آ جانے جڑا نبی پاک دے نیڑے لگ گیا وہ بھی تر گیا جڑا واہ پہ گیا وہ بھی تر گیا اللہ اکبر اللہ محبت نالج کہہ دیا تے گل اگے ٹورا اللہ اللہ جگ سارے دا محبوب مدنی میٹھا اچھیا کو سبحان اللہ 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 جگ سارے دا محبوب مدنی میٹھا جتھوں لنگ دا گیا جتھوں لنگ دا گیا رنگ لام دا گیا جگ سارے دا محبوب مدنی میٹھا اللہ اکبر اللہ اللہ دے قرآن دا دوسرا مقام سننا ذرا میں ویراں گے توجہ کرانگا میں ویراں گے درخواست کرانگا کہ پوری توجہ نال سنو ذرا اللہ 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 دے قرآن دا دوسرا مقام ہے فرمایا ان اللہ یأمر بالعدل والاحسان فرمایا کائنات دے لوگو اللہ تنو عدل کرن دا حکم دے رہا ہے اللہ تنو صلہ رحمی کرن دا حکم دے رہا ہے اللہ اکبر لوگاں تے احسان کریا کر لوگاں تے صلہ رحمی کریا کر اللہ اکبر اوہ میر محمد دے باسیو بندہ تے بندہ رہ گیا اللہ اس جانور نل پیار کر دائیں جڑا صلہ رحمی کر دے اللہ اکبر اللہ دا قرآن سننا ذرا سورۃ النمل سیدنا سلیمان پیغمبر آ رہے نے اللہ ایس بھائی نو کو بہ ہی جائے سارے ادھر ویکھی جان ہے بھائی بہ جائے تھے اللہ تم رضا دے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میرے محترم بھائیو پوری توجہ نال سنو ذرا میں تو آڑے واسے بیٹھا اللہ تو انہوں جزائے خیر دے اللہ اکبر اللہ سورۃ النمل دے اندر سیدنا سلیمان پیغمبر دا لشکر آ رہا ہے اللہ اکبر ایک چھوٹی دی کیڑی دی نظر پہ گئی ہے ایک چیونٹی دی نظر پہ گئی ہے انہیں ویکھیا سیدنا سلیمان پیغمبر دا لشکر آ رہا ہے اللہ اکبر انہیں صلہ رحمی کر دے ہوئے کی آکھیا ایک اونچی جگہ تے چڑھ گئی تے چڑھ کے اعلان کر دیئے فرمایا یا ایتھا جہنم لدخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون اللہ اللہ کیڑی چڑھ گئی ہے تے آندیے اوے میرے سہیلیو اوے میرے نال دیو چیونٹیو تے کیڑیو اپنیاں پیلاں دے وچ جلدی نال داخل ہو جاؤ اوے میریو سہیلیو سیدنا سلیمان پیغمبر دا لشکر آ رہا ہے ایسا نہ ہوئے تو انو پیران دے تھلے روند کے چلا جائے آسمانہ تو آواز آئی نکیڑیے تو کڈی چنگیے اپنیاں نال صلہ رحمی کر رہی ہیں خیر خائی کر رہی ہیں اللہ نے اس چیونٹی دے نام دی صورت بنا کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نازل کی تھی قیامت تک قرآن پڑھے آ جائے گا اس کیڑی دی صلہ رحمی دا ذکر ہوندہ رہے گا ایک نکی دی چیونٹی صلہ رحمی کر رہی تے ایڈا وڈا بندہ متکبر بنیا پھر اے دعا کرو یارو جڑے ویر لڑے نے اللہ صلح کرن دی توفیق دے اچھی آنکھو آمین جڑیاں بہنا لڑیاں نے آپس اندر صلح کرن دی اللہ توفیق دے جڑے خاندان لڑے نے دعا کرو اللہ آپس اندر صلح نہ رہن دی توفیق عطا فرمائے اللہ اکبر توجہ کرنا ذرا اللہ دے گناہ نبی پاک دی حدیث سن لو ذرا نبی پاک علیہ السلام نے فرمایا من احبا ان یبسط له فی رزقه وینسا له فی آثاری بڑی پیاری حدیث ہے نبی پاک نے فرمایا جڑا بندہ چاند ہے اللہ ان دے رزق وچ برکت پا دے ہر بندہ کہندا ہے میری روزی وچ برکت نہیں پہ رہی بڑا کمانا وا پتہ نہیں کی کچھ کرنا لیکن پتہ ہی نہیں لگدا رزق وچ برکت نہیں پہ رہی
اے حدیث سن لو نبی پاک دی، فرمایا من احبا ان یبسط لہو فی رزقی وینسا لہو فی اثری، فرمایا جڑا بندہ چاہتا ہے اللہ دی زندگی وچ برکت پا دے، اللہ دے رزق وچ برکت پا دے، اوے میر محمد دے باسیو دو فائدے ہو گئے، رزق بھی بڑھ جائے گا، زندگی وچ بھی برکت پہ جائے گی۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ چاہتا ہے زندگی برکت والی، رزق بڑھ جائے، او بندہ صلہ رحمی کریا کرے، اللہ رزق بھی بدا چھڑے گا، زندگی وچ بھی برکت پا چھڑے گا۔ یہ نبی پاک دی حدیث اور اے سنن دیاں گلاں نہیں، اے ویکھن دیاں بھی گلاں نے۔ ایک مالج نے اپنی کتاب اندر لکھیا، انہیں آکھیا مینوں اللہ دی قسم ہے، انہیں ایک گل لکھی، ادھر سن لو گل کیویں دی، کہن لگا میرے کول ایک بندہ آیا تے بلڈ پریشر دا مریض ہے اور جناب کینسر دا بھی مریض ہے، آکے میرے سامنے بیٹھ کے رون لگ پیا تے کہن لگا میں بڑا پریشان ہاں، تے مالج کہندا ہے میں انہوں پوچھیا کتھوں دے رہن والا ہے، آندا میں لاہور شہر دے رہن والا نہیں، پیچھے کتھے رہنا ہے، فیصلہ آباد دے نال، انہیں ایک گاؤں دا ذکر کیتا، اچھا گل سننا کنہ کو پیسے تیرے کول، میں پلازیاں دا مالک کہاں، کروڑاں دا مالک کہاں، میرے سامنے تینوں کر برتن رکھ دینے، اللہ اکبر میں بڑا امیر ترین بندہ، تے مالج کہنے لگا میں انہوں پوچھیا یار کدی اپنے پنڈ بھی چکر لایا ہی، اے سنے آجے کئیاں بندیاں نے اپنے رشتہ دارانو تاں بلانا چھڑیا بھی وہ غریب نہیں، انہاں دے کار تاں نہیں جاندے بھی انہاں دے کار کھانو چنگا نہیں لبدا، انہاں دے برتن چنگے کوئی نہیں، اے سنے آجے درہ کہن لگا میں پوچھیا اوتے بھی کدی چکر لایا کہ نہیں لایا، کہن لگا اوتے غریب بندے میں امیر بندہ تے میں تے اپنی بیسی محسوس کرنا، اوے کملے آقا دی بیسی ہے، حدیث پاک اندر آندا ہے نبی پاک کول ایک بڑا لمبا چوڑا کافلہ آیا ہے کہ اللہ دے محبوب نو پوچھ دینے، کافلے دے وچ ایک خاتون ہے جڑی بار بار کہندی ہے میں ملنا نبی پاک نو، کتھے نے محمد رسول اللہ، تے کائنات دے لوگوں نبی پاک دے کول آ گئی ہے، اللہ دے نبی دے سامنے بیٹھ گئی ہے، تے آندھی ہے سونیا پچانے آئی مینوں میں کونا، تے نبی پاک فرما دینی بی بی میں نہیں پچانے آ سونیا چھوٹا جیا سے تینو کھانا کھلا دی سا، چھوٹا جیا سے تینو لوڑیاں دے دی سا، تے نبی پاک نے اپنی پاک کملی اتار کے بہن دے پیرام تھلے بچھا دیتی ہے، اے ظالمہ تو بہن تے ظلم کرنا ہے، میرا نبی تے چادرہ مشاہ دن دئی، اللہ اکبر اے سنیا جے ذرا کہن لگا او تے غریب پڑے نے آج تک میں کدیوں نہ دے کو نہیں گیا، اللہ اکبر تے مالج کہندہ ہے میں نبی پاک دی حدیث پڑھی ہوئی تے سنی ہوئی سی، میں آکھیا یار گل سن آج تک پیران دیاں منیائی ساریاں دیاں منیائی ڈاکٹران کولو آ گیا ہے، آج نبی پاک دی من کے تے جاؤں ننو مل کے تھا صلہ رحمی تے کر گیا، کہنے لگا چلا گیا اپنے گاؤں دے اندر 20-25 دن گزار کے آیا، کسے یتیم دے بچی تے ہاتھ رکھ دیتا ہے، کتے مسجد دے اندر موٹر لگوا دیتی ہے، کتے یتیم بچیاں دیاں شادیاں کر دیتیاں نے، اللہ جاندہ ہے اے یارو اتے نکیاں نکیاں مٹھیاں مٹھیاں نکیاں نے، اللہ دی قسمیں جدو بندہ کسے تے سان کر دائے، جڑا بندے دے دل نو سکون پہنچ دائے او بندے جان دے، اللہ اکبر کہنے لگا 20-25 دن گزر جان تو بعد جدو واپس آیا میں آکھیا رپورٹاں کروا کیا چلا گیا رپورٹاں کروان واسے تے کہندہ مالک بیان کر دے مینوں اللہ دی قسمیں جڑا کینسر دا مریض سی تیرا بلڈ پریشر دا مریض سی میں رپورٹاں پڑھیاں صلہ رحمی کرن تو بعد میرے نبی دی حدیث دی
برکت نال میں جدو رپورٹاں ویکھیاں رپورٹاں وچ لکھیا سی اس بندے دے پورے جسم وچ بیماری ہے ہی کوئی نہیں۔ یہ نبی پاک دی حدیث دی برکت ہے۔ آج اسی بیمار ہاں اسی پریشان ہاں تے لڑے سارے نال پھرنے ہاں، فلانا بھی لڑے ہے فلانا بھی لڑے ہے، سارے لڑے ہر بندے نال ہی ناراض، غریب خاندان غریب رشتہ دار کر جاندے ہی نہیں۔ دعا کرو اللہ سانو صلہ رحمی کرن دی توفیق، زندگی وچ برکت پہ گئی تے رزق بھی ود ہے۔ ہن سنے آجے رزق کی میں بدیا نبی پاک علیہ میری گال دی سمجھ آ رہی ماشاءاللہ اللہ اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا اے ویکھیا دے رزق کی میں بدیا دو بندے بنی اسرائیل دے ایک بندہ بڑا غریب مقروض ہو گیا ماڑا بندہ اتنا غریب ہو گیا کہ انہیں اپنے گھر دی زمین ویچن دا پروگرام بنا لیا، یعنی زمین ویچن دا پروگرام بنا لیا، ایک ویچن والا ایک لین والا۔ اللہ اکبر، دوویں مسلمان نے دوویں ویر لگ دینے دوویں سلار نکرن والے نے، ایک نے زمین بیچ دیتی دوسرے نے لے لئی، ایک نے پیسے دے دیتے دوسرا پیسے لے کے کر چلا گیا۔ اللہ اکبر، تھوڑے دن گزرے 4-5 دن گزرے ہفتہ گزریا، جن نے زمین لئی انہیں زمین وچ حل چلایا تے سونے دا مٹکا باہر آ گیا، سونے دا مٹکا انہیں سونے دا مٹکا اپنے سر تے چکیا، سلا رحمی دل دے وچ لے کے میرے ویر دا مٹکا ایتھے رہ گیا ہے، لے کے ٹر گیا اندے دروازے تے کنڈی کھڑکائی اور میرا ویر زمین دے پیسے تے میں دیتے نے یا سونے دا مٹکا تو تے چھڑ کے آ گیا ہے۔ یہ گونے کیا کیا انہیں آکھیا بھی لیا رکھ دے، انج نہیں آکھیا انہیں آکھیا ویر میں زمین بیچ دیتی، زمین چو سونا نکلے تیرا، آلو نکلن تیرے، گاجرہ نکلن تیریاں، جو مردی نکلے ہن تیرا ہی ہے ہن میرا نہیں۔ انہیں آکھیا نہیں نہیں جے تو حرام نہیں کھانا تے میں بھی نہیں کھانا، جے تو بچیاں نو حرام نہیں کھلانا تے میں بھی نہیں کھلانا۔ ویر جی پکڑو سونے دا مڑکا، اللہ اکبر، حدیث پاک اندر آمد ہے، لڑائی چل رہی ہے جھگڑا چل رہا ہے، او کہندہ تیرا ہے او کہندہ تیرا ہے، ایسے دوران ایک تیسرا بھی آ گیا، ایک تیسرا بندہ، بعد مفسرین نے لکھیا ہے تیسرا اللہ دا فرشتہ انسانی شکل اندر آیا۔ میرے محترم بھائیو، جتے صلہ رحمی ہوئے ہوتے اللہ دے فرشتے بھی آیا کر دے۔ انہیں آکھیا یار میں نہ فیصلہ کر دے تے جے ہندہ آج کال دا، انہیں آکھنا سی تُسی اکھا بند کرو تو انہوں لبنا ہی نہیں بھی گیا کدھر، دعا کرو بھی وہ 2019 نہیں سی کیوں اقبال ہیں، انہیں آکھیا بھی آج کال دا ہوندہ انہیں آکھنا سی اکھا بند کرو تو انہوں پتہ ہی نہیں ہونا بھی مڑکا کدھر کیا، انج نہیں، انہیں آکھا میں فیصلہ کر دیا، انہیں آکھیا چل تو کر دے، انہیں آکھیا چل گل سن تیری کوئی اولاد ہے، اے بیکھنا صلہ رحمی کی میں لگی، انہیں آکھیا تیری کوئی اولاد ہے، انہیں آکھیا جی بیٹا ہے، اچھا تیری کوئی ہے، انہیں آکھیا بیٹی ہے، انہیں آکھیا دون دا نکاح کر دیو مٹکا انہاں نو دے دیو، کائنات دے لوگو دون دا نکاح کر دیتا، سونے دا مٹکا بھی ہو گیا، مسئلہ بھی حل ہو گیا، صلہ رحمی بھی ہو گئی، رشتہ دار بھی بن گئے، اگے لوگ کاروبار کر دے سن تے رشتہ دار بن جاندے سن، ہون کر دینے تے قتل کرن لگ پیندے نے، ہون کر دینے تے لڑائیاں ہون لگ پیندیاں نے۔ اللہ اکبر، اللہ نبی پاک دی دوسری حدیث سننا دراؤ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے فرمایا لا یدخل الجنت قاطع، فرمایا جڑا بندہ قطع رحمی کردہ ہے صلہ رحمی نہیں کردہ اللہ دی جنت وچ کدی نہیں جا سکدا۔ جڑا بندہ رشتہ داریاں توڑ دے جڑا بھراواں نوں لڑا دیندا ہے وہ اللہ دی جنت وچ کدی نہیں جا سکدا۔
اے اگلی حدیث سننا ذرا، نبی پاک علیہ السلام نے فرمایا جمعے دی رات نو لوکاں دے اعمال آسمانہ وال اٹھائے جاندے نے، نمازاں پڑھیاں نے آسمانہ وال جا رہیاں نے، صدقہ کیتا ہے آسمانہ وال جا رہا ہے، اللہ اکبر۔ تے نبی پاک نے فرمایا جیڑا بندہ قطع رحمی کردا ہے، جیڑا بندہ رشتے داریاں توڑدا ہے، اوندا اعمال اللہ قبول ہی نہیں کردا، اوندیاں نیکیاں آسمانہ دی طرف نہیں جاندیاں۔ اور میرے میر محمد باسیا اللہ دا واسطہ جے توہانو نمازاں پڑھنا ہے، جے سکا ویر ناراضی تے نمازاں کوئی نہیں قبول تیریاں، اوے سکا باپ ناراضی عمرے کرنا ہے، عمرے قبول نہیں تیرے، لکھ لے گل حج کرنا ہے، سکی ماں ناراض ہے، حج کوئی نہیں قبول تیرا، نیکیاں کرنا ہے، نیکیاں کوئی نہیں قبول تیریاں۔ اللہ اکبر، صلہ رحمی کریا کر، آپ سندر صلح نہ ریا کر، اللہ اکبر۔ نہیں سمجھ آئی تھوڑا جا کے چلیے، آؤ توانو مکے تے مدینے لے جاواں، کتھے پلا مدینے جانا کہ نہیں جانا؟ جنہیں جانا میں دعا کرنا اللہ سانو بار بار مکہ مدینہ بہا دے، اللہ اے جتنے آ کر کے بیٹھے نے اللہ جنہ کل طاقت ہے۔ وہ ایک غریب بندہ سی نا ریڑی لانا تے او جاندہ پیا حج نو، تے کسے بندے پوچھیا یار تو جاندہ پیا حج نو اور تو تے ریڑی لانا ہے؟ انہیں آکھیا ریڑی میں لانا، میرا رب تے نہیں لانا، میرا رب بڑا بے پرواہ ہے۔ میں دعا کرنا اللہ اس پورے مجمع نو مکہ مدینہ بخا، اللہ ایسے سالی حج تے عمرے کروا، اللہ اللہ کوئی ایسا کرم کما مولا، پڑا ایک تلک بنا مولا، کوئی ایسا کرم کما مولا، پڑا ایک تلک بنا مولا، اے پیپسی کوئلے کس کم دے، ہومن ٹوٹیاں کولر زم زم دے، اللہ اللہ اے پیپسی کوئلے کس کم دے، ہومن ٹوٹیاں کولر زم زم دے، اللہ میرے باغ دے ہنجو تا تھم دے، میری جلد فلائٹ اڑا مولا، اللہ اللہ ذرا محبت نال پھر کہہ دیا ایک باری دعا کرنا، پھر اللہ میں دعا کرنا وا، اللہ ساڑے دل وچ تڑپ بڑی ہے تو جانا ہے، اللہ اس مجمع وچ ایسے بندے نے جنہ دا دل کر دے مکہ تے مدینہ ویکھیے، اللہ میں دعا کرنا سانو مکہ تے مدینہ وکھا دے، نبی پاک دا شہر وکھا دے، اللہ اکبر۔ ربا روشن کر ساڈے سینے نو، اللہ لے چل مکے تے مدینے نو، اچھی آنکھو آمین، اللہ سانو سارے انو مکہ مدینہ وکھا، اللہ اللہ ربا روشن کر ساڈے سینے نو، اللہ لے چل مکے تے مدینے نو، رمضان دا سونا مہینہ ہوئے، کدی مکہ تے کدی مدینہ ہوئے، دل کر دائیں زم زم پینے نو، اللہ لے چل مکے تے مدینے نو، اللہ اکبر۔ مدینہ منورہ دی گل سنو ذرا، صلہ رحمی دے متعلق، اللہ اللہ محمد مسجد نبوی، نبی پاک کا شہر مدینہ تے مسجد نبوی تو تھوڑا جا دور ایک مسجد قبا، نبی پاک نے فرمایا ہے جڑا بندہ ان دے وچ 2 رکعتاں پڑھدا ہے اللہ عمرے دا ثواب دے چھڑ دے، اللہ اکبر۔ تے مسجد قبا دے خطیب جمعہ پڑھا رہے نے، جی میں تو انہوں تقریر کر رہے ہیں تے مسجد قبا دے خطیب جمعہ پڑھا رہے ہیں، تے جمعے دے اندر موضوع صلہ رحمی بیان کر رہے ہیں،
فرماندے میں جمعہ پڑھا رہا موضوع صلہ رحمی بیان کر رہا تے میں ویکھیا مجمع دے اندر خطیب دی نظر ہوندی ہے مجمع تے فرماندے نے میں ویکھیا دو بندے بے کے روئی جا رہے نے تے جدو جمعہ مکمل ہویا تے میں باہر نکلیا اتفاقاً جڑے اندر رو رہے سن باہر بھی رو رہے نے اللہ اکبر تے میں قریب چلا گیا میں کہا یار مینوں گل دسو تسی اندر بھی رو رہے سو ایتھے بھی رو رہے ہو تے کہن لگے مولانا اسی دوویں پراواں سکے پراواں ایک ماں دے پترا تے سالاں دے سال ہو گئے لڑیا نو آج تسی صلہ رحمی دا درس دیتا ہے بیان کیتا ہے ان دا دل بھی نرم ہو گیا تے میرا بھی نرم ہو گیا اے بھی رو پیا تے میں بھی رو پیا اور میرے میر محمد دے باسیوں میں کہنا جلسیاں دا مقصد تے آئے جمعہ دا مقصد تے آئے اسی سن جانے پر عمل نہیں کر دے اللہ جان دے اس مجمع دے اندر کئی بندے بیٹھے ہونگے جڑا کسے نہ ضرور لڑیا ہوئے گا اللہ دعوات جاجے صلح کر لو تاکہ نمازاں قبول ہو جان تاکہ دعاواں قبول ہو جان تاکہ تہجداں پڑھیاں قبول ہو جان اللہ اکبر اے آخری گل سنتے میرا سلام ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے دو صحابی بڑے پیارے ایک دا نام حضرت ابو بکر صدیق سب کو رضی اللہ اور ایک دا نام سیدنا عمر فاروق سب کو رضی اللہ تعالی چپ نہ رہا کرو رضی اللہ تعالی آپس اندر دوواں دی لڑائی ہو گئی جھگڑا ہو گیا اختلاف پہ گیا تے جناب ابو بکر صدیق آپ نے کاروے چلے گئے رضی اللہ تعالیٰ عنہ تے جناب عمر فاروق بھی اپنے کار اندر چلے گئے تے بیٹھیاں ابو بکر دا دل نرم ہو گیا دل وچ صلہ رحمی آ گئی یار ابو بکر حضرت ابو بکر دا جدو دل نرم ہویا تے فرماتے نے میں آکھیا ابو بکر تو چنگا نہیں کیتا عمر نہ لڑ کے آگئے ہیں اللہ اکبر تے کائنات دے لوگو سیدنا ابو بکر صدیق سیدھے گئے تے جا کے عمر دا دروازہ کھڑکایا عمر نے دروازہ کھولیا باہر آئے تے ابو بکر صدیق ہاتھ بن کے کھڑے ہو گئے صحیح البخاری کتاب الصلح تے سیدنا ابو بکر آندے نے یار میں معاف کر دے متھو غلطی ہو گئی کتنا بڑا صحابی ابو بکر صدیق رضی اللہ تعالی یار عمر میں معاف کر دے تے سیدنا عمر فرما دے نانا میں تینوں معاف نہیں کرنا جلالی طبیعت دے سان غصہ آ گیا فرمایا میں معاف نہیں کرنا تے دروازہ بند کر لیا کائنات دے لوگوں ابو بکر صدیق دیاں اکھاں چوں آنسو آ گئے تے چل دے مسجد نبوی وچ آ گئے کائنات دے لوگوں میں تے جدو سنیا تے پڑھیا تے میں خود متاثر سیت ہویا یار کیسے لوگ سن جڑے جنہ دے دل اتنے نرم سن اسی تے ویران دیاں ڈیڈ باڈیاں بھیک کے نرم نہیں ہوں دے اتی تے سکیاں بہنا مر جاندیاں نے انہاں دیاں گلہ باتا ختم نہیں کر دے اسی تے سکے بیٹیاں دیاں ڈیڈ باڈیاں چوکے بھی نراز رہنے اللہ اکبر تے سیدنا ابو بکر صدیق مسجد نبوی وچ آ گئے نبی پاک بیٹھے نے تے نبی پاک نے دیکھیا سیدنا ابو بکر صدیق دی پنڈلی تو تھوڑا جا کپڑا دیا ہے تے کائنات دے لوگوں نبی پاک فرماتے نے انج لگ دائے میرے یار دا کسے نے دل دکھا دیتا ہے انج لگ دائے ابو بکر نو کسے پریشان کر دیتا ہے اوہ لوگوں
ابو بکر پریشان ہوئے تے میرے نبی نو پتہ چل جاندا ہے اج لوگاں نے کتاباں لکھ دتیاں نے ابو بکر دے ایمان دے بارے او جنہ دے ایمان دی زبان دی ایمان دی گارنٹی آسمان نہ تو رب دے رہے ہیں لوکاں نے انہاں دے بارے بھی گلاں لکھیاں نے کائنات دے لوگوں ابو بکر صدیق نبی پاک کو لائے نے فرماندے نے سونیا میرا اختلاف تے جھگڑا ہو گیا عمر نال تے ساڈی ناراضگی ہو گئی میں صلح دا پیغام لے کے گیا تے کائنات دے لوگوں صحیح البخاری کتاب الصلح وچ لکھے آئے ادھر عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے تے بیٹھیاں خیال آیا دل نرم ہو گیا دل وچ صلہ رحمی آ گئی صلہ رحمی کیوں نہ ہوندی اللہ دا قرآن کہندا رحماء بینہم آپس اندر پیار کرن والے محبت کرن والے دل وچ خیال آیا عمر یار تو چنگا نہیں کیتا ابو بکر تیرے دروازے تو ہو کے مڑ گیا ہے تو صلح نہیں کیتی عمر فاروق بھی نکل پے جا کے ابو بکر دا دروازہ کھڑکایا ہے دیکھے ابو بکر گھر وچ موجود نہیں خیال آیا ابو بکر تے ضرور نبی پاک کول گئے ہون گے عمر فاروق بھی ٹر پے نے مسجد نبوی وچ نبی دے دوویں یار آ گئے نے تے کائنات دے لوگوں صحیح البخاری وچ لکھیا ہے کتنا پیارا صحابی ہے عمر دی کتنی شان ہے نبی پاک علیہ السلام دا پیارا عمر تے جدوں مسجد نبوی وچ داخل ہوئے میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے نبی پاک دے چہرے دا رنگ سرخ ہو گیا غصے نال کہ ابو بکر صدیق حدیث پاک وچ لکھے آئے پیراں دے بال نہیں گھٹنیاں دے بال انج گوڈیاں تے کھڑے ہو کے ہاتھ بن لے سونیا عمر نو کچھ نہیں کہنا محبوب جی عمر تو غلطی ہو گئی ہے اللہ دے محبوب آج تسی غصے نال کھڑے ہو گئے ہو تے آج خیر نہیں لگ جی کائنات دے لوگوں میرے نبی نے اتے کیا کھیا فرمایا ابو بکر خاموش رہو آج میں لوکاں نو صلح دی اہمیت بیان کرانگا نبی پاک نے منبر لگوا لیا اللہ دے نبی بیٹھ گئے منبر تے اور نبی پاک فرما دے رہے اوے میرے صحابیوں خطبہ پڑھیا نبی پاک نے کہ اللہ دے محبوب نے کیسا جملہ بولے آئے صحابہ بھی رو پے نبی پاک بھی رو پے عمر بھی رو پے تے نبی پاک فرما دے نے صحابیوں جان دے ہو جدو تسی پینو پتھر مار دے سو ایکو بندہ سی جڑا میرا ساتھ دیندہ سی ہوندہ نام ابو بکر صدیق ہے جان دے ہو جدو تسی میری گل نہیں سمان دے ایکو میرا یار غارے یار سی جڑا قدم قدم تے میرا ساتھ دیندہ رہے ہے آج ابو بکر دا دل دکھا دیتا گیا ہے کائنات دے لوگوں ابو بکر نراز عمر ہوئی نے ابو بکر صلح دا پیغام لے کے گئے نے تے صلح دا پیغام رد کیتا ہے میرے عمر نے نبی پاک نو غصہ آ گیا اللہ دے نبی دا رنگ سرخ ہو گیا آج تیرے بوئے تے ویر آ جاوے صلح دا پیغام لے کے اینا کھیا کر میں تو ڈر کے میں نل صلح کر دا پہ آئے میں تو ڈر گیا ہے ماڑائے تاں صلح کر دے پیسے دی خاطر صلح کر دے اوے ویرا اس واسطے سے صلح نہیں کر دا او تے رب کولوں ڈر کے صلح پیا کر دے او تے رب کولوں پیا ڈر دے اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ رَقِيبًا فرمایا آپ سندر سنا نہ ریا کرو میرے محترم بھائیو تسی جتنے آ کر کے بیٹھے ہو خلاصہ سن لو نبی پاک دی حدیث ہے آپ سندر صلہ رحمی کرو گے اللہ عمر وچ بھی برکت پائے گا رزق وچ بھی برکت پا چھڑے گا تے جے تہاڈا سکا باپ ناراض ہے تہاڈی سکی ماں ناراض ہے سکا ویر لڑیا ہے سالاں دے سال ہو گئے نے یاد رکھو نبی پاک دی حدیث سے مطابق حج کرنا ہے عمرے کرنا ہے زکاتاں دینا ہے صدقے کڈنا ہے
لیکن سکا باپ نے راہ دے یاد رکھی کوئی عمل قبول نہیں تیرا اللہ کی دعا ہے اللہ سانو سارے انو صلہ رحمی صلح کرن دی توفیق عطا فرمائے چاندی شار اینڈ تے پڑھ دیں چلو اللہ کی دعا ہے اللہ سانو جو سنیا ہے اللہ عمل کرن دی توفیق عطا